بسم الله الرحمن الرحيم، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. آمنت بالله صدق الله العظيم، ولا يصلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، منزه عن شريك في محاسنه، فجوهر الحسن فيه غير منقسم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. اللہ تبارک و تعالی جل جلالہ و عظم شانہ دی حمد و ثنا، سرکار دو عالم رحمت مجسم شفیع آدم و بنی آدم، سید المرسلین خاتم النبیین رحمت للعالمین، قائد المرسلین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز وچ ادیے درود و سلام عرض کرنے تو بعد، کبیرہ گناہ یعنی ایسے گناہ جنہوں دا شمار بڑیاں گناہ وچ کیتا جاندے، انہاں وچوں ستواں بڑا گناہ ہے طاقت ہونے دے باوجود بیت اللہ شریف دا حج نہ کرنا. اکثر و بیشتر دیکھا جاندے کہ لوگ باوجود طاقت ہونے دے اس کی طرف توجہ نہیں فرماندے. اللہ تعالیٰ نے انہوں نے دنیا اندر مال و دولت صحت عافیت نصیب فرمائی ہوندی ہے، اس کے باوجود ساری زندگی بغیر حج دے گزر جاندی ہے، اور اس بات نو اہمیت نہیں دتی جاندی کہ اللہ تعالیٰ نے مینوں مال بخشیا، مینوں صحت بخشی، بیت اللہ شریف حاضری دی طاقت بخشی، اور پھر اس دے اندر کئی صورتاں نے. بعض لوگ کچھ خود ساختہ بہانے دی وجہ تو نہیں جاندے، اور بعض لوگ جہالت دی وجہ تو نہیں حاضری دے سکتے، اور بعض لوگاں دی دین تو لا تعلقی اس حد تک ہوندی ہے کہ اگر انہوں نے مبلغین یا انہوں دے خیر خواہ لوگ حج دے بارے چ عرض کرن، عجیب عجیب کلمات سننے نو ملتے ہیں. سب تو پہلی چیز جڑی اس معاملے اندر سمجھن والی ہے کہ حج کس نو آکھیا جاندا ہے، اور حج دی استطاعت تو کی مراد ہے. حج عربی زبان دا لفظ ہے جس دا معنی ہوندا ہے ارادہ کرنا، نیت کرنا، اور شریعت مطہرہ دے اندر اشہر حج یعنی حج دے مہینیاں اندر
اللہ تعالیٰ دے گھر دی بیت اللہ شریف دی زیارت اور جو ارکان نے حج انہاں دی نیت کرنا حج کہلاندا ہے. اور حج واسطے سب تو بڑا رکن استطاعت یعنی طاقت ہونا. جس آدمی تے استطاعت نہیں شریعت مطہرہ اس تے حج فرض نہیں کر دی. ایک آدمی صاحب استطاعت تو ہے مگر صحیح سالم نہیں, یعنی اس کو مال و دولت ہے مگر صحت نہیں, تو شریعت نے اس کا حال نکالے, اس نے حج بدل دا حکم دیتا ہے کہ تو خود اگر حج تے نہیں جا سکتا تو اپنی طرف ہو کسی اور نو بھیج دے. حج واسطے جس چیز نو استطاعت اور طاقت قرار دیتا گیا وہ دو چیزاں نے, ایک سامان سفر ہوئے اور دوسرا سواری دا اہتمام ہوئے. یعنی اج کل دے وقت دے مطابق اس طرح سمجھا جائے کہ سفری اخراجات, ٹکٹ دے پیسے, اتھے رہن دے پیسے, کھانے دے پیسے اور واپسی گھر تک پہنچنے دے جتنے اسباب سفر نے, یہ چیزاں بھی موجود ہوں, سواری بھی مہیا ہوئے, یعنی پروازاں یا بحری جہاز یا بس ٹرین وغیرہ اس چیز کا اہتمام ہوئے. اگر یہ چیزاں پائیاں جان گئیں اور ایک آدمی کول اتنی طاقت ہے کہ انہوں کا خرچ اٹھا سکتے, برداشت کر سکتے, تو شریعت مطہرہ کی طرف وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا, کہ جس آدمی نو اللہ نے اتنی طاقت بخشی ہے کہ وہ بیت اللہ شریف جا سکتے, سواری دا اہتمام کر سکتے, اللہ تعالیٰ دی طرف ہوں اس اتے حج فرض ہے. ومن کفر فإن اللہ غنی عن العالمین, اور حج ضروریات دین وچ ہوئے, یعنی دین دیاں او بنیادی چیزاں جنہاں دا انکار کرنا کفر ہے. فرمایا ومن کفر فإن اللہ غنی عن العالمین, جو آدمی حج تو منکر ہو جائے, حج دا انکار کرے, اللہ تعالی تمام جہاناں تو بے پرواہ ہے. یعنی اللہ اس آدمی دی پرواہ نہیں کرتا جو اس دے حکم دی پرواہ نہیں کرتا. اگر اس قرآنی جملے اندر غور کیتا جائے اور بار بار غور کیتا جائے تو ایک بہت بڑا خوبصورت فلسفہ نکھر کے سامنے آتا ہے کہ فرمایا جو ساڈے حکم دی پرواہ نہیں کرتا اسی اس دی پرواہ نہیں کرتے. اور اج کل الا ماشاء اللہ جو امت دی حالت بن چکی ہے, کیا اللہ دے احکامات دی پرواہ کیتی جاندی ہے؟ اسی لوگ اللہ تبارک و تعالیٰ دے احکامات دی طرف توجہ کردے ہاں, بار بار دن دے اندر پانچ مرتبہ مؤذن اللہ دے حکم دی طرف دعوت دین دے, مگر اسی لوگ پرواہ نہیں کردے. اور اللہ تعالیٰ نے فرمایا جو میرے حکم دی پرواہ نہیں کردا, میرے حکم دا منکر ہے, اللہ تعالیٰ تمام جہاناں تو بے پرواہ ہے. سرکار دو عالم رحمت مجسم صلی اللہ علیہ وسلم نے باوجود طاقت ہونے دے حج نہ کرن والے واسطے بڑی سخت وعید ارشاد فرمائی. حضور نے ارشاد فرمایا جو شخص سامان سفر اور سواری دا مالک ہوئے, یعنی جس کو اتنی طاقت اور اتنی دولت اور ثروت موجود ہے کہ سفر دا سامان بھی خرید سکتے ہیں, سامان تو مراد یعنی وہ ضروری اشیاء جو سفر واسطے چاہی دی ہیں, اور سواری دا کرایہ سواری دا اہتمام بھی کر سکتے ہیں, اتنا کچھ ہونے دے باوجود حج نہیں کردا
بیت اللہ شریف دی حاضری اونا دینا دے اندر جو مقرر ہے حاضری نہیں دیندا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, اللہ تبارک و تعالی اس بات تو بے پرواہ ہے کہ اس آدمی نو اس کیفیت وچ مرے کہ چاہے وہ یہودی ہو کے مرے یا عیسائی ہو کے مرے. یعنی سمجھن واسطے بہت بڑی چیز سرکار نے ارشاد فرما دی تھی, جس نو اللہ نے طاقت بخشی اور اس نے باوجود طاقت ہونے دے حج نہ کیتی اور حج دی تیاری نہ کیتی. سرکار فرماندے نے اللہ بے پرواہ ہے, چاہے تو یہودی ہو کے مرے چاہے تو عیسائی ہو کے مرے. یعنی اس نو اللہ نے طاقت بخشی اور اس نے اس طرف توجہ نہ کیتی تو اس نے رب دے حکم دی پرواہ نہ کیتی, اللہ نے اس دی پرواہ نہ کیتی اور اس دی ہدایت دے سامان سلب فرما لے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس حدیث سے طیبات و بعد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام اس بات دا خاص اہتمام فرمایا کردے سن اور اس معاملے اتنے ایک بات دا اظہار کرنا بہت ضروری ہے کہ اج کل یہ سستی بڑی عام ہو چکی کہ ایسے لوگ جنہوں نے اللہ نے مال و دولت عطا فرمایا وہ ہر آئے دن سال وچ دو مرتبہ چار مرتبہ ہر سال دو سال بعد عمرہ شریف کر آتے ہیں اور حج دی طرف توجہ نہیں فرماندے کہ سارے اتنے حج فرض ہے یا نہیں. حالانکہ عمرہ فرض تو ہے نہیں, ایک فرض کام نو چھوڑ کے نفل یا مستحب یا سنت دا اہتمام کرنا, اس فرض تو اعراض کر لینا, فرض تو دور رہنا اور فرض دا خیال نہ کرنا بہت بڑی لاپرواہی ہے. اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اے حدیث طیبہ اس آدمی تے بھی اسی طرح سچی آ رہی ہے جس طرح اس آدمی تے سچی آ رہی ہے جو باوجود طاقت ہونے دے عمرہ بھی نہیں کردا حج بھی نہیں کردا, جس طرح وہ دے اتے یہ سچی آ رہی ہے اس طرح بین ہی اسے بندے اتے بھی یہ حدیث سچی آ رہی ہے کہ جس نو اللہ نے طاقت بخشی اور اس نے بار بار عمرہ کیتا مگر حج نہ کیتی. اور یہ بلا جس طرح میں پھر عرض کیتا آج کل عام ہو گئی کہ صاحب ثروت لوگ صاحب استطاعت لوگ فرض نو چھوڑ کے ایک مستحب اور سنت کم دی طرف اتنی شوق نال اور اتنے اہتمام نال اس بات کا اہتمام کرتے ہیں کہ ہر سال عمرہ شریف تے جانا مگر جدو حج دا آخیا جائے تو اس طرف خیال نہیں ہوتا. اللہ تعالیٰ معاف فرمائے اور اللہ ہدایت نصیب فرمائے. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں نے ارادہ کیتا اپنے مبارک زمانے اندر خلافت دے وقت اندر کہ میں مختلف شہروں اندر لوگوں کو بھیجا اور اس بات دا اچھے طریقے دے نال تفتیش کرواواں کہ لوگ باوجود طاقت ہون دے حج کردے یا نہیں کردے, جنہاں نوں اللہ نے طاقت بخشی کیا وہ حج دا اہتمام کر رہے ہیں یا نہیں کر رہے. اور آپ فرماندے نے کہ جنہاں لوگاں نے باوجود طاقت ہون دے حج نہ کیتی تو میرا دل کردا ہے کہ میں ایسے لوگ بھیجا جڑے انہاں لوگوں کو جا کے جزیہ وصول کرن. جزیہ عربی دا لفظ ہے اور پنجابی اردو اندر آکھیا جاندا ہے ٹیکس نوں, اور اسلامی حکومت دے اندر ٹیکس دا مطلب جزیہ دا مطلب ہے یعنی ایسے غیر مسلم افراد جو اسلامی مملکت دے اندر اسلامی سہولیات اور اسلامی بادشاہی دے اندر جو مسلمانوں نو سہولیات میسر نے وہ سہولیات حاصل کر رہے نے اور خود کلمہ گو نہیں, جس طرح پاکستان اسلامی ریاست ہے دے وچ رہن والے غیر مسلم یا باقی اسلامی ممالک دے اندر رہن والے غیر مسلم انہاں واسطے شریعت دا حکم ہے کہ وہ جزیہ دین ٹیکس دین. جو اسلامی ملک وچ رہ کے وہ مراحت حاصل کر رہے ہیں وہ ٹیکس دین, اور مسلمان کلمہ گو اسلامی ریاست دے اندر اس بات تو آزاد ہے. تو فرمایا کہ میرا دل کر دے کہ میں اس طرح دے امیر مقرر کراں اور اس طرح دے حضرات مقرر کراں جو اسلامی مملکت اور اسلامی بادشاہیاں اندر جا کے اس بات دی تفتیش کرن اور پوچھ گچھ کرن کہ جو لوگ باوجود طاقت ہونے دے حج نہیں کردے انہاں لوگوں تے جزیہ لاگو کیتا جائے. اور جزیہ کس اتنے ہوندا ہے جو غیر مسلم ہوئے. گویا آپ دا یہ ارشاد دس رہے کہ حج نہ کرن والے اس آل نے
اور اس طرح دا کام کردے نے کہ جس طرح کافر نے غیر مسلم نے جس طرح غیر مسلمہ تے ٹیکس ہوندے فرماندے نے میرا دل کردے کہ میں اس طرح دا اہتمام کراں کہ ایسے لوگوں کو ٹیکس وصول کیتا جائے جو اتنے بڑے اسلامی رکن نو اہتمام نہیں کردے اور اس کی طرف خیال نہیں کردے۔ تو آپ دا یہ ارشاد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت واسطے ہدایت دا مینار میری ذات ہے، میری سنت ہے اور میرے خلفائے راشدین کی سنت ہے۔ علیکم بسنتی و سنت خلفائے راشدین، فرمایا تو اڈے ہوتے میری اور میرے خلفائے راشدین ہدایت یافتہ خلفاء کی سنت سے عمل کرنا ہدایت کا ذریعہ ہے۔ تو خلفائے راشدین نے بہت بڑے خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ لفظ ارشاد فرمائے، اور سوچنا چاہیے کہ اتنے سخت الفاظ نے فرمایا میرا دل کر دے میں ان لوگوں کو غیر مسلمہ والا ٹیکس وصول کراں جو باوجود طاقت ہونے دے حج نہیں کر دیں۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے چچا زاد بھائی، آپ فرماندے نے جو آدمی باوجود طاقت ہونے دے حج نہیں کرتا اور اپنے مال دی زکات نہیں ادا کرتا، فرماندے نے وہ موت دے وقت اللہ تعالیٰ دے حضور دعا کرے گا، بار بار آکھے گا یا اللہ مینوں دوبارہ زندگی عطا فرما، دوبارہ زندگی عطا فرما تاکہ میں پھر نماز پڑھاں، پھر صدقہ و خیرات کراں، پھر حج کراں، پھر اس بات کا اہتمام کراں۔ لوگوں نے عرض کیا کہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ تو کافراں دے متعلق ہیں کہ کافر جدوں موت دا وقت آئے گا تو کافر بار بار آکے گا یا اللہ مینوں واپس بھیج، میں دنیا اتنے نماز جا کے پڑھاں گا، اے میرے اللہ دوبارہ زندگی عطا فرما، میں صدقہ و خیرات کا اہتمام کراں گا۔ تو تسی اس آدمی دے بارے سے ارشاد فرما رہے ہو جس نے کلمہ پڑھیا اور طاقت ہونے دے باوجود حج نہ کیتی، تو آپ نے قرآن مجید دی اس آیت نو پڑھیا اور ارشاد فرمایا وانفقوا مما رزقناکم من قبل یاتی احدکم الموت، فرمایا موت آن تو پہلے جو اساں تہانوں دتا اودے چوں خرچ کرو۔ کیوں؟ فرمایا فیقول رب لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکم من الصالحین۔ جدوں ایک انسان نو اللہ دنیا وچ رزق عطا فرمائے، طاقت عطا فرمائے اور باوجود طاقت دے باوجود رزق ہون دے وہ اس بات دا اہتمام نہ کرے تو فرمایا وہ موت دے وقت آکھے گا لولا اخرتنی الی اجل قریب، اے اللہ مینوں تھوڑی جہی مہلت اور عطا فرما، تھوڑا وقت اور عطا فرما تاکہ میں دوبارہ زندگی مینوں دے، میں دوبارہ جاواں اور جا کے میں فاصدق واکم من الصالحین، میں خیرات کراں، میں اپنے حج دا اہتمام کراں، اپنے روزے دا اہتمام کراں، اپنے معاملات دا اہتمام کراں اور اپنی قبر و آخرت سنواراں۔ لیکن فرمایا کیا کیا جائے گا، لن یؤخر اللہ نفسا اذا جاء اجلھا واللہ خبیر بما تعملون۔ جدوں ایک جان دی موت دا وقت مقرر ہوندا ہے آ جاندے، فرمایا ایک ذرہ برابر بھی اس نو اجازت نہیں دیتی جاندی، تو اس وقت تو پہلے کہ انسان اس معاملے اندر سوچے اور اس معاملے اندر اے پریشان ہوئے اور حسرت دی وجہ تو آکھے کہ مالک دوبارہ زندگی عطا فرما، پھر میں جاواں تے جا کے نماز اور حج دا اہتمام کراں، اور میں اپنی زندگی وچ ہی اس بات دا اہتمام کر تاکہ تینوں اے حسرت اور اس طرح دا افسوس باقی نہ رہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دے اس جلیل القدر صحابی کو پوچھا گیا کہ زکوٰۃ کتنے مال تے واجب ہوندی ہے اور حج کس آدمی ہوتے واجب ہوندے، تو آپ نے فرمایا ایسا مال جو 200 درہم تک پہنچ جائے اور سونا اس دی جو مقررہ قیمت ہے یعنی 7.5 تولے سونا اس تک پہنچ جائے، فرمایا اس تے زکوٰۃ واجب ہے، اور جس آدمی کو سواری ہوئے اور سامان سفر ہوئے اس بندے اتنے حج واجب ہے۔ ہر بندہ اپنے حالات نو بطریقے آسن سمجھ دے، اچھے طریقے نال سمجھ دے کیا میرے کو اتنی طاقت ہے کہ میں پاکستان تو عرب شریف دا ٹکٹ خرید سکدا یا نہیں خرید سکدا، اور حج دے اسباب جڑے نے وہ میرے کول موجود نے کہ نہیں موجود۔ اگر اے چیز کول موجود ہے تو اور وہ آدمی باوجود اختیار اور طاقت ہون دے نہ حج دی درخواست دین دے، نہ حج دی طرف توجہ کر دے اور نہ ہی اللہ تعالیٰ دے اس حکم نو بجا لیان دی طرف خیال فرماندے، تو سرکار دی وہ حدیث طیبہ اچھی طرح ذہن وچ رکھنی چاہیے کہ سرکار نے فرمایا اللہ نو پرواہ نہیں کہ یہودی ہو کے مرے یا عیسائی ہو کے مرے۔ حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابی نے، اور اس معاملے اندر جدوں حضور کو لئے حدیث سنی کہ جدوں ایک آدمی نو اللہ دنیا وچ استطاعت اور طاقت عطا فرمائے اور باوجود استطاعت دے وہ حج نہ کریں
تو اللہ نو کوئی پرواہ نہیں کہ یہودی یا عیسائی ہو ایک مرے. آپ فرماتے ہیں میرے پڑوس دے اندر ایک آدمی فوت ہویا, میرا گواڑی فوت ہویا, حالانکہ پڑوسی دے حقوق سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں نو اچھے طریقے نال یاد کروائے سن کہ پڑوسی دے کتنے حقوق ہوندے نے. تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابی فرماتے ہیں میرے پڑوس دے اندر ایک ایسا آدمی فوت ہویا جس نو اللہ تعالیٰ نے دنیا وچ مال و دولت عطا فرمایا سی اور اس نو استطاعت بخشی سی, اتنا اس کو مال ہے سی کہ جس دے نال او حج اور سواری اور سفر دا اہتمام کر سکے, مگر اس آدمی نے اس بات دا اہتمام نہ کیتا اور بغیر حج کیتے دنیا تو چلا گیا, بغیر حج دے اس دی موت آ گئی. تو حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں اس دے جنازے دا وقت آیا تو باوجود پڑوسی ہون دے میں اس دے جنازے وچ شریک نہ ہویا. لوگاں نے میرے کول پوچھا کہ اے سعید تو کیوں نہیں شریک ہویا, تو آپ فرماندے نے میں اوہی سرکار دی حدیث صلی اللہ علیہ وسلم لوگاں نوں دسی کہ سرکار نے فرمایا کہ جو آدمی باوجود طاقت ہونے دے حج دا اہتمام نہ کرے تو اللہ نوں کوئی پرواہ نہیں کہ یہودی ہو کے مرے یا عیسائی ہو کے مرے. چونکہ میرا یہ پڑوسی میں اس نوں اچھی طرح سمجھدا سا, اے اس آل سی اور اس کول اتنا اختیار طاقت اور اتنی استطاعت ہے سی کہ اے حج کر سکدا سی, مگر اس نے باوجود استطاعت دے حج دا اہتمام نہ کیتا. تو مینوں اس بات دا خوف ہویا کہ پتہ نہیں اس دا ایمان سلامت ہے یا نہیں, پتہ نہیں اللہ تبارک و تعالیٰ دی خفیہ تدبیر اس دے معاملے اندر کس طرح ہوئی, کیونکہ سرکار دا ارشاد میرے سامنے سی, اس وجہ تو میں جنازہ نہیں پڑھیا. تو سوچنا چاہیے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے امت واسطے اس معاملے اندر کیسے کیسے نمونے رکھے, اور اللہ تعالیٰ دے حضور یہ دعا کرنی چاہیے کہ اگر مالک استطاعت مال دولت ثروت عطا فرمائے تو اللہ تعالیٰ حج دی بھی توفیق نصیب فرمائے اور بندہ مومن حج دا ارادہ رکھے اور حج دی طرف توجہ کرے. ایک آدمی فقہ دا مسئلہ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ارشادات گرامی دا خلاص ہے کہ ایک آدمی جس نے اللہ نے ثروت دولت استطاعت بخشی اور اس نے حج ایک سال مثلا اے سال ہے, اے سال دے اندر وہ اس بات دے اتنے مستطیع ہویا, اس نے اختیار ملیا, اتنا اس کو مال آیا کہ حج کر سکتا سی, مگر اس نے باوجود طاقت ہونے دے ایک سال حج نہ کیتی, اگلے سال حج کیتی, تو فقہائے کرام فرماندے نے کہ اس نے سارا سال اس بات دا گناہ ملے گا کہ اس نے بلا وجہ حج نو مؤخر کیتا, بلا وجہ ایک سال نو چھوڑ کے اگلے سال تے حج نو کیتا. تو سوچنا چاہیے جدو بلا وجہ ایک سال چھوڑ کے اگلے سال حج کرنا بھی گناہ ہے, تو بلا وجہ اگر ساری زندگی بندہ حج نہ کرے باوجود طاقت ہونے دے تو پھر کتنا بڑا گناہگار ہوئے گا. اور جو بات میں پہلے عرض کی تھی کہ اگر بار بار عمرہ کرتا رہے اور حج دا اہتمام نہ کرے تو حج نہ کرنے والا جو گناہ کبیرہ ہے وہ اس کے ذمے اسی طرح لازم ہوئے گا. اللہ کم الحاکمین دی بارگاہ اندر دعا ہے کہ کریم رب اپنی عزت جسد کے نال جنہوں نے استطاعت بخشی اللہ تعالیٰ انہوں حج بیت اللہ دی بار بار زیارت نصیب فرمائے, اور جو لوگ اس بات تو معروم نے مالک اپنے محبوب دی عزتاں دا صدقہ انہوں دے سامان سفر اور اسباب حج نصیب فرمائے. آمین. بجاہ نبی کریم.